پاکستانی سیکیورٹی فورسز تے حملہ لئی افغانستان اچ منصوبہ بندی دی ویڈیو لیک۔ سیکیورٹی ذرائع دے مطابق لیک ویڈیو افغانستان دے علاقے ڈانگرا لگت دی ہے۔ ویڈیو اچ تحریک طالبان افغانستان دا لیڈر یحییٰ حافظ گل بہادر نظر آ رہیا ہے۔ لیک ویڈیو اچ تحریک طالبان افغانستان دا لیڈر یحییٰ حافظ گل بہادر پاکستان تے حملے لئی ہدایات دیندا نظر آ رہیا ہے۔ طالبان کمانڈر کہندا سنائی دے رہیا ہے کہ اسی پاکستان تے بدلہ لین لئی تیار ہاں۔ تحریک طالبان افغانستان دا لیڈر کہہ رہیا ہے کہ منصوبے دے مطابق چھ راکٹ چلان آلے تے چھ معاونین ہون گے۔ ایہہ سب مجاہدین امیر المومنین شیخ عباداللہ دے احکامات تے تیار نیں۔ ویڈیو اچ دہشت گرد پاکستان دے خلاف لڑن تے رضامندی ظاہر کردے دکھائی دے رہے نیں۔ سوئی نودھراں دی سال اچ تیسری بار گیس دی قیمتاں اچ اضافے دی درخواست۔ Oil and gas regulatory authority ذرائع دے مطابق سوئی نودھراں نے اک بار فیر گیس دی قیمتاں اچ اضافے دی درخواست کردے ہوئے گیس دی قیمت 4479 روپے فی MMBTU کرن دی تجویز دے دتی۔ ذرائع دے مطابق اوگرا 25 مارچ نوں گیس قیمتاں اچ متعلق سماعت کرے گا۔ ذرائع دا ایہہ وی کہنا ہے کہ گیس دی قیمت ودھان تے بلاں اچ اوسطاً 155% دا اضافے دا امکان ہے۔ وزیر اعظم نے اقتصادی رابطہ کمیٹی دوبارہ تشکیل دے دتی، چیئرمین تبدیل۔ ECC دے چیئرمین وزیر خزانہ محمد اورنگزیب ہون گے تے کمیٹی اراکین اچ وزیر اقتصادی امور، وزیر تجارت، وزیر پاور، وزیر پٹرولیم تے وزیر منصوبہ بندی شامل ہون گے۔ کابینہ ڈویژن دی جانب توں اقتصادی رابطہ کمیٹی دی دوبارہ تشکیل دا نوٹیفکیشن وی جاری کر دتا گیا۔ یاد رہوے کہ اس توں قبل اقتصادی رابطہ کمیٹی دے چیئرمین وزیر اعظم خود بنے سی۔ کوئی سربراہ نہیں ہوئے گا۔ کپتان سمیت ست افراد تے مشتمل PCB selection committee دا اعلان۔ محسن نقوی نے لاہور اچ پریس کانفرنس کیتی، جس اچ انہاں نے دسیا ہے کہ سلیکشن کمیٹی دی ازسر نو تنظیم ہے۔ سلیکشن کمیٹی ہن ست افراد تے مشتمل ہوئے گی۔ نئی چیز ایہہ ہے کہ ہن سلیکشن کمیٹی اچ کوئی چیئرمین نہیں ہوئے گا۔ انہاں نے دسیا ہے کہ سلیکشن کمیٹی اچ محمد یوسف، وہاب ریاض، عبدالرزاق، اسد شفیق، ہیڈ کوچ، کپتان تے اک اینالسٹ شامل ہوئے گا۔ چیئرمین PCB نے ایہہ وی کہیا ہے کہ ساتوں ممبران مشاورت توں بعد فیصلہ کرن گے کہ کمیٹی ہر فیصلے نوں حتمی شکل دے گی۔ تمام ساتوں ارکان دے کول یکساں اختیار ہوئے گا۔